اس پرفتن دور دے اندر اسی موت نو بھول گئے ہیں۔ اگر موت یاد ہویا تے مسیتاں ویران نہ ہونا۔ اگر بندے نو موت یاد ہوئے تے پھر بندہ ملاوٹ نہیں کر سکتا۔ اگر بندے نو موت یاد ہوئے تے پھر بندہ گناہ نہیں کر سکتا۔ اج اسی موت نو بھول گئے۔ حضرت سیدنا یعقوب علیہ السلام اللہ دے بڑے جلیل القدر پیغمبر تے اللہ دے نبیاں دے کول اسرائیل دا آمنا جامنا تے حضرت یعقوب علیہ السلام دے نال حضرت اسرائیل دا یارانہ بن گیا، دوستی لگ گئی۔ اللہ دے نبی نے فرمایا کہ تو میرا یار بن گئی ہے، دوست بن گئی ہے، آج ایک وعدہ تک کر، میرے کول جس ویلے آمیں نا روح قبض کرن واسطے تے آمن تو پہلے کوئی قاصد بھیجیں، اچانک نہ آ جامیں۔ حضور علیہ السلام نے اچانک علی موت تو پناہ منگیے۔ میرے نبی فرمایا یا اللہ اچانک علی موت کو پناہ عطا فرما۔ اللہ دے نبی نو حضرت یعقوب علیہ السلام نو اس چیز دی ضرورت نہیں، لیکن تعلیم امت دی خاطر تینو مینو پیغام دیون دی خاطر انہوں نے حضرت اسرائیل نو فرمایا کہ میرے کول اچانک نہ آویں، جس ویلے آویں پہلے کوئی قاصد بھیجیں، پہلے کوئی سندیسہ بھیجیں، پہلے کوئی پیغام بھیجیں، تاکہ تیرے قاصد نو مل کے تیرے پیغام سن کے سنبھل جاواں۔ وعدہ ہو گیا اسرائیل علیہ السلام دا۔ آپ نے عرض کی تھی سونیا تیرے نال یاری تے تیرے کول آمن تو پہلے قاصد ضرور بھیجاں گا، اچانک نہیں آواں گا۔ وقت گزرتا رہا، دن رات گزرتے رہے۔ ایک دن حضرت سیدنا اسرائیل علیہ السلام آ گئے تے آ کے اللہ دے نبی نو کہندے سونا تیاری کرو، تانوں لون واسطے آئے ہیں۔ آپ نے ویکھیا نا تے ویکھ کے فرمایا او یار تو تا میرے نال وعدہ کیتا ہی کہ آمن تو پہلے تیرے کول قاصد بھیجے سا، آمن تو پہلے تیرے کول پیغام بھیجے سا، تے تو کوئی قاصد نہیں بھیجیا، کوئی پیغام نہیں بھیجیا۔ نبی نو اس چیز دی ضرورت نہیں، لیکن نبی تیری میری خاطر کر رہے ہیں۔ نبی نو اس چیز کی ضرورت نہیں ہوندی ہے، فرمایا قاصد نہیں بھیجیا۔ اللہ دے فرشتے اسرائیل نے عرض کی تھی سونیا ایک نہیں کئی قاصد بھیجیا، یہ تیری میری خاطر ایک نہیں کئی قاصد بھیجے۔ فرمایا کئی قاصد پہنچے نہیں۔ عرض کی تھی سونیا تیرے گھر دے نال گھر وچ بندے دا فوت ہو جاونا میرا قاصد ہے، تیرے ہمسائے دی فوت کی ہو جاونا اے میرا قاصد، داڑھی دے وچ سر دے وچ چٹے والا دا آ جاونا اے میرا قاصد، کمر دا چھک جاونا اے میرا قاصد۔